ایہہ چیک کرو سامنے۔ ساڈے اج رحیم یار خان دے وچ رات دی بارش ہلکی پھلکی رم جھم لگی ہوئی اے، ہن وی ہلکی پھلکی ہو رہی اے اور ایہہ صبح صبح سورج طلوع ہو رہیا اور ایہہ نظارہ چیک کرو، کتنا پیارا موسم بنیا ہویا۔ سبحان اللہ۔ اور ہریالی دیکھو تسی درختاں دے اُتے کتنی پیاری لگ رہی، کیونکہ رات دی بارش لگی ہوئی اے رم جھم۔ اور دیکھو کہ کتنا پیارا موسم، کتنی ہر چیز کلیئر، صاف ستھری، خوبصورت نظر آ رہی، ماشاءاللہ جی۔ چیک کردے جاؤ بھائی، دیکھو کتنا پیارا منظر اے، سبحان اللہ۔ اک تہانوں ہلکا پھلکا پانی کھڑا نظر آ رہیا روڈ دے اُتے۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم، تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ امید کردا سب خیریت ہو گے، اللہ رکھے۔ اگر میرے چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہو، چینل جلدی جلدی کر دو سبسکرائب، بیل آئیکن تے کر دو کلک۔ اج بہت پیارا موسم بن گیا، لیکن موسم دے لحاظ نال گل کیتی جاوے تے گندم واسطے بہت ہی زیادہ خطرناک کہہ سکدے آں، کیونکہ گندم رحیم یار خان جیہڑی کہ تقریباً 50%۔ اگر اک ہفتہ دھپ لگ جاوے نا گائز، تے گندم سمجھو کہ بالکل تیار۔ ساڈا جیہڑا لیا میں چند دن پہلے تہانوں دکھایا سی کہ ایہہ دیکھو ماشاءاللہ، جدھر نوں وی جاؤ موسم پیارا ہی نظر آ رہیا۔ تے لیہ دے وچ جیہڑا نا گائز، اوتھے گندم نوں اجے دیر اے، اوتھے گندم چھوٹی اے، لیکن ادھرلے پاسے گندم پک چکی اے۔ اگر اس طرح بارشاں دا سلسلہ شروع ہو جاندا اے اور ہواواں تیز چل پیندیاں تے گندم ساری یعنی کہ لیٹ جائے گی تے فصل دا کافی نقصان ہو سکدا اے۔ پر دعا اے کہ اللہ پاک سب تے اپنا کرم فرمائے، رحم فرمائے۔ میں اگوں جیویں گھر پہنچیا، میں ٹرن کرن لگا تے ایہہ دیکھیا تے اگوں ایہہ میرا دوست، اوہنے مینوں اجے نہیں دیکھیا۔ میرے خیال اے بچیاں نوں لے کے آیا، صبح صبح سکول جانے بچے تے گڈی آ رہی اے، وین تے جان گے بچے۔ اوہ چھڈن آیا بچیاں نوں، لیکن اوہنے مینوں لگدا اے دیکھیا نہیں۔ ایہہ ہن اوہدی نگاہ پئی، ہن دیکھ رہیا سامنے۔ کہ جیویں میں دسیا، ایہہ ہے جی اکبر دا بڑی بیٹی، مریم بی بی، اور ایہہ ہے محمد علی، اور ایہہ ہے مہر علی۔ تے بارش دا موسم وی اے تے بارش دے وچ وی ایہہ سکول جا رہے آ ماشاءاللہ۔ اس طرح ہی اگر ایہہ جاندے رہن تے بچے سمجھو بہت لائق نیں۔ کیوں علی بیٹا، بارش دے وچ چھٹی نہیں کرنی اج؟ کیوں؟ بہانہ مار لو۔ اچھا، پیپر ہون والے، کہہ رہا جی پیپر ہون والے۔ چلو اچھی گل اے ماشاءاللہ جی، اللہ پاک ایہناں نوں کامیابی دیوے جی مزید۔ ہور جٹ صاحب، تہانوں ٹھنڈ ٹھنڈ کوئی نہیں لگدی کی؟ بس بچیاں نوں چھڈن واسطے آ گیا۔ میں وی دیکھیا اگے اچانک، میں کہیا جیویں میں ادھروں آیا تے اچانک ہی میری نظر پئی، میں کہیا جٹ ہی لگدا بچیاں نوں چھڈن آیا۔ ایہہ چیک کرو منظر، کسے جگہ تے بدل نیں، کتے سورج نکل رہیا اے، کتے اس طرح لگدا کہ جیویں ہنے بارش ختم ہون لگی۔ ایتھے انج لگدا جیویں ہنے سورج آیا باہر، روشنی اور دن دے وچ روشنی دے وچ وی اضافہ ہوندا جاندا اے ایس جگہ توں۔ ماشاءاللہ جی، صبح دے ٹائم دا تسی نظارہ دیکھیا اور ہن دیکھو کہ کنا ہی پیارا لگ رہیا۔ بالکل موسم دیکھو صاف اے، بالکل کلیئر، کوئی کتے ڈسٹ نظر نہیں آ رہی، کوئی ایسا نہیں تے حالانکہ دن ہووے وی سہی نا، تے ہلکی پھلکی بندے نوں ڈسٹ اس طرح دھوڑ دھوڑ جیہی نظر آندی۔ تے میں ہن اٹھیا سو کے تے دوپہر the time ہویا، دیکھیا تے ایہہ منظر ہے جی، ماشاءاللہ کتنا پیارا۔ جی اللہ پاک خیر کرے جی۔ جس طرح میں اگے گل کیتی اے کہ گندم دے حوالے نال، کنک دے حساب نال دیکھیا جاوے تاں رحیم یار خان دی نسبت لیہ نوں اجے بہت دیر اے، لیکن سندھ والی سائیڈ تے کنکاں تقریباً پک چکیاں نیں۔ اگر اس طرح ہی جیویں اج موسم صاف اے، اس طرح ہی اگر موسم رہندا اے تے تقریباً کوئی ہفتے ڈیڑھ تک گندم دی کٹائی دا سلسلہ شروع ہو جائے گا۔ تے اگر بارشاں دا سلسلہ شروع ہو جاندا اے تے فیر تھوڑی جیہی مشکل ہوئے گی۔ لیکن اللہ پاک بہتری کرے، کیونکہ اک غریب کسان واسطے اک بہت بڑا رزق دا ذریعہ ہوندا اے، کیونکہ اوہدی محنت سمجھو کہ سال بھر دی محنت ہوندی اے اوہدی، لیکن اللہ پاک دی ذات غفور رحیم، بہتر جانن والی اے۔ انشاءاللہ بہتر ہی کرے گی اپنے مخلوق واسطے۔ تے امید ہے کہ تہانوں ساڈی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگی ہوئے تے لائک کر دیا کرو، پیارا جیہا کمنٹس کر دیا کرو۔ ملدے ہاں نیکسٹ کسے اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔